اور جی میں تھوڑی جیہی پرندے آ، گرمی تے سب نوں لگدی اے۔ ہاں جی، بارش تیز آ گئی اے اور کٹنگ ہو چکی اے، وال ہو گئے چھوٹے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جی کھانا ہو گیا تیار۔ ہر بندے دی اپنی سوچ اے، جیویں کسے نوں صحیح لگدا۔ بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ اللہ تعالیٰ سب تے اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ اوہناں نوں صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے، آمین۔ تو جی ایسے نیک دعا نال اسی اپنے کردے ویڈیو دا آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو جی اج میں کہیا میں نا کٹنگ والے نوں بلا کے لیاؤنی آں، ندیم دے نا وال کٹنگ کرانے آں اور شیو کرانے آں، کیونکہ کافی دن ہو گئے نیں اور کافی وڈے وال ہوئے پئے نیں۔ اللہ معاف کرے، بیماری تاں اللہ طرفوں آ جاندی اے، لیکن بالکل اوہناں دا کوئی حال نہیں ہویا بنیا پیا۔ اور میں کہیا میں آپ جا کے نا نائی نوں بلا کے لیاؤنی آں۔ اج میں ہے تھوڑا دور آ، لیکن ایہہ وی تاں سارے کم ہی آپ کرنے آ، تے ظاہر اے ایہہ وی کم آپ ہی کرنا اے۔ اور میں کہیا میں اج نا بلا کے لیاؤنی آں ایہناں نوں اور ایہناں دی شیو کروا۔ بہت پریشانی آ کہ نہ میں ایرکی قسط بھر سکی آں، دوسری قسط آ رہی اے جی 5 تاریخ تے میریاں دو قسطاں ہو جانیاں ایرکی 8000 روپیہ۔ پچھلے مہینے میں قسط نہیں بھر سکی، میرے کول گنجائش نہیں ہوئی، میں کہیا چلو اگلے مہینے بھر داں گی۔ اور ایرکی ہن ندیم بیمار ہو گیا کہ میں کرایہ وی نہیں بھر سکی۔ میں اینی پریشان ہو گئی آں کہ اللہ ہی وارث اے کہ کرائے دا مکان نا فیر تے کوئی نہیں، لیکن فیر وی گزارا نہیں، کیوں اوہدی دوائی آ، کرایہ وا، بل آ، گھر دے خرچے آ، بہت پریشان آں۔ اللہ تعالیٰ بس سب دیاں پریشانیاں دور کرے جی، اللہ میری پریشانی دور کرے۔ بہت ہی مشکل ٹائم اے، اللہ تعالیٰ ایہہ وی کڈھ ہی دے گا، لیکن بہت زیادہ پریشانی اے۔ ہن 7500 میرا کرایہ اے جی مکان دا، اور 2 مہینیاں دا حساب لاؤ کنا ہو گیا جی، 7 تے 7، 14، 15,000 روپیہ میرا کرایہ اور 8000 میرے مکان دی، اوہدی مکان دی کہہ رہی، موبائل دی قسط، اور فیر وچ بل وی 2-3 ہزار روپیہ آ جاندا اے، جیویں ہن ایہدا ہن گیس دا آ گیا، فیر بجلی دا آ جانا اے۔ بس جی ایہناں دے بیمار ہون نال میں بہت پریشان ہو گئی، بہت ہی زیادہ۔ بس جی اللہ ہی وارث اے۔ کوئی ایسا ٹائم نہیں اے کہ جیہڑا میری سوچاں وچ نہ لنگھدا ہووے، میں کی کراں گی، کی نہ کراں گی۔ دن تے بھجے جا رہے نیں، کرایہ مہینہ ایویں ہی آ جاندا اے اور موبائل دی قسط وی ایویں آ جاندی اور موبائل دا فیر پیکج وی۔ بہت ٹینشن اے۔ اللہ تعالیٰ ٹینشناں دور کرن والا، اللہ کوئی وسیلہ بنان والا اے۔ جو میری پریشانی اللہ تعالیٰ دور کرے۔ بہن بھائی دعا کریو کہ اللہ تعالیٰ میریاں مشکلاں آسان کرے۔ جیہڑی مشکل آ گئی، اللہ تعالیٰ دور کرن والا اے جی۔ اوہ بڑا بے نیاز اے، اوہ دلاں دے حال جاندا اے۔ بس اوہدے اگے دعا اے۔ نائی گھر بلوایا اے کٹنگ والا بھائی، میں کہیا سی آ کے نا وال کٹ جاؤ ندیم دے اور شیو بنوا جاؤ، کیونکہ کافی دن ہو گئے نیں، کافی وڈے وڈے وال ہوئے اور شیو ودھی ہوئی سی۔ ایہدی کٹنگ ہو چکی اے، وال ہو گئے چھوٹے چھوٹے اور بھائی ہن شیو بنا رہے نیں۔ اللہ معاف کرے، بیماری اللہ دی طرفوں آ گئی، بہت کافی وڈے وال ہوئے، شیو ہوئی، میں کہیا چلو شیو کروانی آں۔ تیز آ گئی اے۔ ہاں جی، بارش تیز آ گئی اے اور میں چلی چھت تے، میں کہیا ویکھاں کوئی چیز گلی، نالے والا مک بنایا، سارا پانی تھلے آ گیا۔ بارش بہت تیز ہو رہی اے، یکدم طوفان ہی آیا اے، کوئی بدل نہیں سی، یکدم بدل ہو گئے ہنیری۔ اور اللہ شکر کہ طوفان ٹل گیا اے۔ اور دیکھو جی، ساڈے صحن چ پانی کھڑا اے، تے باہر ویسے پیپ خراب، گٹر خراب سی، گلیاں خراب نیں اور پانی سارا جمع ہویا پیا اے۔ دیکھیں جی، بارش پے رہی اے اور کاں وی نہا رہیا اے۔ ظاہر اے پرندے آ، گرمی تے سب نوں لگدی اے۔ اوہ بیٹھا وی درخت دے نزدیک آ کے کہ ہوا وی چلدی اے، ٹھنڈی ٹھنڈی ہوا وی لگن ڈئی اے اور بارش وی پے رہی اے۔ بارش دوبارہ آنی شروع ہو گئی اے اور بہت تیز ہو گئی اے، ہوا وی بہت تیز اے اور میں چلی ذرا چھت تے، کیونکہ لائٹ وی باہر تھلے تے بہت گرمی اے۔ میں کہیا میں جانی ذرا چھت تے۔ بہت زیادہ ٹھنڈی ٹھنڈی ہوا اے، مطلب شکر اے بڑا ہی سکون ہو گیا۔ جی بہت تیز بارش ہو رہی اے اور بالکل دریا ہی لگ گیا صحن دے وچ، بہت زیادہ پانی کھڑا ہو گیا اے تے بارش اجے وی جاری اے۔ گلیاں چ وی پانی بہت زیادہ اے، دریا بن گئے نیں اور گھر وچ وی۔ پتہ نہیں ہن ایہہ پانی کدن نکلدا اے، کدن ختم ہوندا اے۔ تے پیپ خراب آ، پانی پہلے نہیں جا رہیا کسے پاسے، گلیاں پہلے صحیح نہیں ہو رہیاں اور بارش دی وجہ نال ہن ایتھے وی دریا لگ چکے آ۔ پانی کدوں خشک ہوندا کوئی پتہ نہیں اے۔ اور اسی تے بجھ گئے جی برانڈے وچ ہی، کمرے چ بہو یا برانڈے چ بہو جی، تے اودھروں گرمی اینی، اودھروں پانی کھڑا ہو گیا اے۔ میں نا مکان دا کسے نوں کہنی آں اور پتہ کردی آں، کیونکہ میرے واسطے بہت بن گیا مسئلہ، مجبوری بن گئی اے۔ ندیم بیمار اے، اودھروں گرمی اے، برداشت نہیں ہوندی اور پانی کھڑا ہون لگ گیا اے، پیپ خراب نیں بالکل ہی۔ اور اج دا پانی کھڑا اے، پتہ نئیں کدوں نکلنا۔ ویسے وی دسدے پئے وی 3-4 دن لگاتار بارشاں پینیاں۔ گلیاں دے وچ وی دریا لگے پئے، دیکھو کنا کنا پانی جمع اے، گوڈے گوڈے پانی کھڑا اے، لنگھن دا بالکل راستہ نئیں ہیگا۔ ایہہ اے کہ ایہناں نے پیپ صحیح نئیں کروائے گلیاں دے، اور مٹی پوا لئی اے، مٹی پوا کے جگہ اچی کر لئی اے۔ پہلے چاہیدا سی پیپ وی صحیح کرواندے اور پانی نہ، جیویں بارش آئی پانی نہ کھڑا ہوندا، پانی نال نال نکلدا رہندا۔ باقی ہر بندے دی اپنی سوچ اے، جیویں کسے نوں صحیح لگ کر لیا۔ اور ایدھر پانی کھڑا جتھے تے ہن جگہ نیویں اے، اور ایہہ پرلی سائیڈ تے سارا گلیاں چ پانی پانی اے۔ اور نالے چلن ڈئے تے بارش بہت تیز اے۔ اور جی بارش رک گئی سی اور میں کہیا میں ایتھوں صفائی کر لواں کچن دی، کیونکہ جدوں یکدم بارش آئی نا، یا تے بدل ہوندے، ہنیری آندی، فیر تے فٹافٹ بندہ انتظام کر دیندا اے کہ ڈھک دیندا اوہ چیزاں۔ ہن پتہ ای نئیں چلیا کیہڑے ٹائم بارش آ گئی، ہنیری آ گئی، تے ساری اتوں مٹی نیچے آ گئی۔ ہن میں کہیا ہن میں صاف کردی تے ساری جگہ اور چلھا وی صاف کردی آں، فیر کردے آں جی کھانے دی تیاری، کھانا بناندے آں۔ آٹا۔ ہاں جی، میں کہیا آٹا گن کے رکھ لواں، اس توں بعد بنانے آں سالن، کیونکہ گیس آ گیا اے۔ اور موسم خراب ای اے، کوئی پتہ نئیں فیر بارش دا، اور لائٹ وی فیر بند ہو جاندی جلدی۔ ہن میں کہیا میں جلدی جلدی کھانا بنا لواں۔ ہاں جی، میں بنان لگی آں جی سالن۔ میں کہیا پیاز کٹ لواں اور میں بناواں گی توے دے اُتے، بناواں گی پیاز اور ٹماٹر دا سالن، مسالہ بناواں گی اور اوہدے نال کھاواں گے جی کھانا۔ اور بارش وی تے ہوئی اے نا کہ گلی چ بہت زیادہ پانی کھڑا اے اور سبزی لین میں نئیں گئی کیونکہ راستہ ای نئیں اے لنگھن دا۔ تے میں کہیا جی پیاز ہیگے نیں گھر، اوہ ٹماٹر پیا سی، میں کہیا چلو اوہی گھر بنا لیندے آں سالن ایہدا ای، اور ایہدے نال ای کھانا کھا لواں گے۔ کٹ لیا۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پیاز کٹ لئے آ اور میں کہیا ہن بناندے آں جی پیازاں دا سالن، پیاز اور ٹماٹر۔ بن گھیو۔ اور جی میں تھوڑے جیہے وچ پانی اے لال مرچ اور تھوڑا جیہا نمک، کوئی مسالے تیز نئیں بنانے، ہلکا جیہا نمک مرچ پانا اے۔ اور ندیم واسطے یخنی پئی ہوئی اے، راتی یخنی بنائی سی اوہناں واسطے، اور اوہنوں اوہناں نال روٹی دے داں گے اوہدے نال، اور اسی اپنے واسطے پیاز بھُناں گے۔ اور ویسے وی مرچ مسالے اوہنوں بند اے، کھاندے تے اسی ویسے گھٹ ای آں، لیکن ایہہ کہ ہن لال مرچ بند اے۔ اوہناں نے کہیا جی کالی مرچ پا کے دینی، تسی لال مرچ نئیں دینی جنا تک ایہناں دی دوائی چلن ڈئی اے۔ فیر اس واسطے ہن پرہیز تے وی ضروری اے نا۔ اور بس جی ہنے بن جانا اے، زیادہ ٹائم نئیں لگنا، ہنے سالن ہو جانا تیار۔ آ گئی ہوں اب چھت پہ۔ ہاں جی، میں آ گئی چھت تے، سالن بن گیا سی۔ اور میں کہیا روٹی بنانی آ پہلے، میں کہیا ایہنوں نا کپڑے نوں ہٹا کے آواں۔ اور بارش آئی سی تے میں فٹافٹ ڈھک دتا سی تے بارش دا پانی نہ تھلے جاوے۔ اتوں دی کی نظر آنا، چلھا ای نظر آنا اتوں دی۔ اور ہٹا تا نا ہن، میں کہیا روٹی بنانی اے کیونکہ کافی سیک ہو گیا نیچے، تے بند کرن دی وجہ نال۔ تے اُپر موسم ماشاءاللہ، موسم بہت ای پیارا اے۔ اور ہریالی دیکھیں، درخت بالکل ہرا بھرا ای ہو گیا بارش دے نال نا۔ ہوا بہت تیز چل رہی ہے، ہوا۔ ہوا بہت تیز اور ٹھنڈی ٹھنڈی ہوا، بہت ای سکون ماحول اے۔ اور چارپائیاں اودوں دی میں تھلے لے کے نئیں گئی، میرے کول کلی کول چک کے لے کے نئیں جائیاں جاندیاں، بہت وزنی آ۔ اور میں کہیا بھائی آن گے، اوہناں نوں میرے نال لگو اور چارپائیاں نوں نیچے اتار دیا جی، بارش نال نا سارے گلیاں ہو گئیاں۔ ہاں جی۔ بارش آ گیا تو پھر آپ پھر بند کرو گی؟ ہاں جی، ایہنوں بوگ نوں۔ ہاں جی۔ بارش آئے گی نا، فیر ڈھک دیواں گے، کیونکہ بہت زیادہ نا اوہ حبس جیہا ای ہو گیا وا۔ ہاں جی۔ ہاں جی، بارش دی وجہ نال نا اینی کو گرمی سی نا، 5-6 دن اینی گرمی سی کہ ہوا تے ذرا ای نئیں سی ہے، بہت ای اک دھپ دی شدید گرمی، دوپہر نوں اینی دھپ ہونی، تھوڑا ہوا چلے نا کوئی سکون ہو جاندا، لیکن بالکل ہوا نہ کوئی چیز۔ اللہ شکر اے، اج رب نے ماشاءاللہ ٹھنڈا موسم کر دتا اے۔ لیکن سانوں کی فائدہ، اسی تاں سونا ای اندر ای برانڈے چ۔ ہاں جی، برانڈے چ سونا۔ چھت تے سونا آ تے ٹھنڈی ہوا لئیے۔ اور تھلے بہت زیادہ نا سیک ہو گیا اے اور پکھا لا کے ہور ہوا گرم گرم مردی اے۔ چلو شکر اے مالک دا۔ ایہہ اے کہ مکان میں ہن دیکھدی کوئی صحن والا ہووے، کیونکہ ندیم ہن صحیح ہون گے تے چھت تے آن گے، پتہ نئیں اجے کنا ٹائم لگدا اے۔ ایہہ توں بہتر آ کہ صحن والا مکان ہوئے گا تے اپنا کمرے چ دوپہر نوں بہہ گئے اور شام نوں اپنا وی چارپائی صحن چ کر دتی۔ اندر باہر۔ ایتھے تے بالکل رات وی اندر والے حساب وی کمرے چ بیٹھے آں اور دنے وی کمرے چ بیٹھے آں۔ چلو آ جاؤ فیر روٹی بنا لئیے۔ ہاں جی، بنا لیتے ہیں۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اک روٹی تیار ہو گئی ہے، یہ دیکھیں، اور دوسری ماشاءاللہ اتے پائی ہے، اور ہنے پک جانیاں جی روٹیاں۔ ماشاءاللہ جی، کھانا ہو گیا تیار۔ اور ماشاءاللہ جی، اقرا اور منیب بیٹھ گئے نیں۔ ہاں جی۔ کھانا کھا رہے نیں۔ آ جائے جس بہن بھائی نے کھانا ہے، ہمارے ساتھ کھانا کھائیں۔ برتن دھو لیے ہیں۔ ہاں جی، کھانا ماشاءاللہ کھا لیا سی اور میں ہن برتن دھو کے لے گئی، بس ہن چائے بنانی سی۔ میں کہیا پہلے برتن دھو لاں، فیر بنانی آں جی چائے۔ تے جی اسی اپنی ویڈیو دا ایتھے اینڈ کردے، فیر ملاں گے بہن بھائیو اچھا جیہا ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بہن بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔